السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا بلال حیدر۔ اج ساڈے پنڈ وچ نا بچیاں دا ہویا ٹورنامنٹ تے مینوں ایہناں نے بلایا انعام واسطے۔ ایہناں دی نذر اک شعر کر رہے آں۔ ایہناں نے جاندیاں ہویاں واپسی تے ایہناں نے کہیا جی سانوں اک شعر سنا کے جاؤ۔ تے شعر جیہڑا بڑا وائرل ہویا انڈیا پنجاب دے وچ، پاکستان پنجاب دے وچ، ہر پاسے، اوہ شعر ایہناں نوں سنانا ہے کہ سجناں نال وپار نہ کریے، نہیں تے فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے او مرنے مریے، نہیں تے پہلاں ہی پیار نہ کریے۔